السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید اے تسی سارے بھرا خیر خیریت نال ہووو گے۔ تے چلدے آں اج دی ویڈیو دی طرف۔ تہانوں دکھاؤندے آں بھائی صبح صبح پٹھے وڈھن ڈئے ٹال لئی، تے ملواؤندے ایہناں دے نال۔ السلام علیکم بھائی جان، کی حال اے؟ اچھا، تسی پٹھے کاہدے لئی بھائی ایتھوں خریدے، ویچن لئی؟ اچھا، ٹال واسطے۔ ایہہ کی ریٹ تسی ایتھوں خریدے آ؟ 4000 نوں بھائی۔ اچھا، تے 4000 نوں خریدے آ تے تسی اگے سیل کی ریٹ کردے شہر دے وچ؟ 200 روپے من۔ اچھا، 200 روپے من۔ تے کیویں گزارا تہاڈا ٹھیک ہو رہیا گزارا؟ بالکل جی، شکر اللہ دا۔ تے کداں دا کم آ ایہہ، مطلب ایہہ ٹال والا؟ بڑا زبردست کم، ٹھیک آ۔ تے محنت ایہہ چ کنی کو آ؟ محنت بڑی، محنت والا نہ پچھ توں۔ اچھا، کنے وجے تسی صبح پٹھے لین وڈھن آئے ایتھے؟ ہیں؟ کنے وجے آئے آ؟ 6 وجے۔ 6 وجے تسی آئے ہوئے آ تے آہ دیکھو جی، بڑی جگہ وڈھی کھڑے آ، جوان دو جنے آ، اک بھائی اودھر لگا ہویا، بڑی سپیڈ نال داتیاں، ہتھ تے داتی لگن دا وی خطرہ ہر ٹائم۔ تے صبح صبح ٹھنڈ وی ہوندی آ۔ تے ایہہ تریل وچ ای وڈھنے آ، کیونکہ تھوڑا وزن ہوئے گا تے ایہناں نوں وی گانہہ جا کے فائدہ ہوئے گا۔ تے جے ایہہ گرمی چ وڈھن گے تے ایہہ وزن والا تریل والا پانی اپر جیہڑا شبنم جیہڑی آ، شام تک خراب ہو جاندے بھائی۔ تے ایہہ وی نالے شبنم نال ایہناں نوں فائدہ دے گی تے نال دوسری گل جے گرمی چ وڈھن نا تے اوہ سیک مار جاندے تے پٹھے جلدی خراب ہو جاندے آ۔ تے اس کر کے صبح صبح ای ہوندے آ۔ اوہ رکشہ ایہناں دا کھڑا، ایہہ سامنے لوڈر جیہا رکشہ کھڑا وا، اوہدے اپر ایہہ لوڈ کر کے تے لے جاندے شہر۔ شہر فیر جیہڑا لوکاں نے شہر تھوڑا تھوڑا جانور رکھے، کسے نے کوئی بکری، کسے نے کوئی مجھ، کسے نے کوئی گائیں، تے اوہ فیر ایہناں کول لے جاندے آ۔ ہور بھائی کوئی پیغام دینا چاہو؟ اچھا، زمیندار تہانوں ریٹ بہتا تے نہیں لاؤندے؟ بھائی، ہن تے ریٹ گھٹ ای فی الحال، اگے بہتا سیگا۔ اچھا، پہلے شروع چ کی ریٹ سی؟ 7000 نوں سی پہلاں۔ اچھا اچھا، پہلے 7000 نوں لے کے ایہہ پٹھے ویچدے رہے جی، اودوں 300-400 روپے ہونے من شہر چ۔ 350 سی اودوں۔ صحیح، صحیح۔ ہن اگے وی ریٹ گھٹ گیا نا مارکیٹ دا، ایتھے وی گھٹ گیا بس۔ ہن ایہہ ہے جی دوستو کہ زمینداراں دے پٹھے وی جلدی تیار ہو جاندے پچھے۔ موسم ٹھیک آ تے زمیندار وی کوشش کردے چلو پچھوں دوبارہ پٹھے دوبارہ فیر تیار ہو جان تے ایہہ سستے ریٹ ای ویچ دئیے، اوہ فیر اوتھے ای گل آ جاندی آ۔ یعنی کہ جتھے 1 کلو 8000 نوں ویچنا، دو تن تیار ہو جاندے آ تے جلدی تیار ہو جاندے آ تے اس کر کے فیر جلدی جلدی کر لیندے آ۔ تے ساڈے چینل نوں سبسکرائب ضرور کرنا وا تے ویڈیو نوں مکمل واچ کرنا وا۔ اللہ حافظ۔